امینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے دو بندے بڑے سخی گزرے نے، ایک عبداللہ بن جدان تے دوسرا حاتم تائی ہے۔ نبی پاک فرماندے نے یہ دو بندے بڑے سخی گزرے نے، عبداللہ بن جدان بھی جنت نہیں جائے گا تے حاتم تائی بھی بولو جنت خرچ بڑا کر دے بڑا دن دے سے اللہ دے راہ دے اندر، لیکن جنت نہیں جان۔ ہن وجہ کی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عبداللہ بن جدان مشہوری چاہندا سی، تانوں دخلاوے چنگے نہیں لگدے، اللہ نو کسے ریاکاری بندے دی چنگی نہیں لگدی۔ فرمایا عبداللہ بن جدان چاہندا سی کہ میرا تعارف ہو جاوے، لوکی بلے بلے کر دے ہون، لوکی واہ واہ کر دے ہون۔ اس وجہ تو نبی پاک فرماندے نے اے جنت دے اندر نہیں جائے گا۔ تے دوسرا حاتم تائی متکبر آدمی سی، اللہ بنایا ایڈا اچا بنایا کہ بندہ سواری تے بہ کے تے کھانا کھا سکدا ہے۔ انہیں 12-14 کھانے پکا کے اونا دے وچ رکھ چڑھنے اس پیالے دے اندر، علیحدہ علیحدہ کھانے بنے ہونے اس کھانیاں دے اندر، انہیں علیحدہ علیحدہ 12 تو 14 کھانے پکا کے حاجیاں واسطے رکھ چڑھنے، اور جیڑے لوگ حج کرنا نے، جیڑے لوگ عمرہ کرن واسطے ہوندے سن، انہاں واسطے نے کھانے پکا پکا کے رکھ دیتے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے نے عبداللہ بن جدان نے ایڈا وڈا پیالہ بنایا سی، اسی او دی چھاویں بیاہ کر دے ساں۔ ایڈا وڈا پیالہ عبداللہ بن جدان نے بنایا سی، جانو دخلاوے چنگے نہیں لگدے، اللہ نو کسے ریاکاری بندے دی چنگی نہیں لگدی۔ فرمایا عبداللہ بن جدان چاہندا سی کہ میرا تعارف ہو جاوے، لوکی بلے بلے کر دے ہون، لوکی واہ واہ کر دے ہون۔ اس وجہ تو نبی پاک فرماندے نے اے جنت دے اندر نہیں جائے گا۔ تے دوسرا حاتم تائی متکبر آدمی سی، تے کدی نے اپنے منہ چوں استغفر اللہ بھی نہیں آکھیا سی کہ اللہ مینوں معاف کر دے۔ اے جملہ اپنی زندگی چ نہیں بولیا سی۔ اللہ اکبر، اینا تکبر اے دے اندر سی، اینا غرور اے دے اندر سی، اے جنت جائے گا نہیں جائے گا۔